تسبیح ہوئے اور ایک تسبیح درود و سلام دی بھی ضرور ہوئے. دہ دلیلہ دیتے رب آدم علیہ السلام اتنا دہ فرمایا ثم انی تفت السماوات فلم ارى في السماوات موضعا الا مكتوبا علیہ. میں 7 آسمانہ دی سیر کی دیئے اللہ نے ہر آسمان دے مین دروازے تے اپنا نام ہی لکھوائے اپنے یار نبی دا نام ہی لکھوائے سے. یہ ایک دلیل. دوسری دلیل ثم ان ربی اسکننی فی الجنت فلم ارى فی الجنت قصرا ولا غرفتا الا مکتوبا علیہ. فرمایا جنت دے ہر بنگلے تے جنت دے ہر کوٹھے تے جنت دے ہر کمرے تے کریم رب نے اپنا نام ہی لکھوائے اپنے یار نبی دا نام ہی لکھوائے سے. فرمایا وَلَقَدْ رَأَيْتُ اسْمَهُ مَكْتُوبًا عَلَى نُحُورِ الْحُورِ الْعِينِ. اللہ نے حوران دے سینے تے بول چاوچے بات اپنے محبوب دا نام لکھوائے. میں مختصر پہ کر دوں والا ورق کسب آجام الجنت. فرمایا جنت کے اندر جڑے درخت ہیں انہاں درختان دے پتے پتے تے کریم رب نے اپنا نام ہی لکھوائے اپنے یار نبی دا نام ہی لکھوائے. اللہ اکبر. مختصر والا ورق سدرۃ المنتہا. فرمایا پیری تے درخت پتے پتے تے اللہ نے اپنا نام ہی لکھوائے اپنے یار نبی دا نام ہی لکھوائے. اچھا بھی جڑے میرے بندہ فوت ہو بندے فوت ہون والے بندے دے آخری غسل دے پانی وچ کیڑے درخت دے پتے سڑے گو؟ اچھی بات ہے نال بھئی. بیری دے درخت دے پتے ٹاہلی دے درخت دے پتے نہیں سخ چین دے درخت دے پتے نہیں سیب دے درخت دے پتے نہیں. جنہاں حضرت آدم علیہ السلام دی وصیت پڑھئے تو پتہ چلے بیری دے درخت دے پتے پتے تے اللہ تعالیٰ نے اپنا نام ہی لکھوائے اپنے یار دا نام ہی لکھوائے. جنہاں میرے یار دا نام والا پتہ پانی میں جاسی پانی میت کو لگسی اللہ یار دے نام دی برکت نال میت دی بخشش فرما چھوڑے. اللہ اکبر. مختصر کر والا اطراف الحجب. حجب حجاب دی جمع حجاب بدن پردے حجاب بدن یہ دیہاتی عورتاں سفیل تے پردہ لٹکے ہیں صندوق تے پردہ لٹکے ہیں یہ جگہ ہے نا. اچھا ان پردے دے تے کٹھائی تھی ہوئی ہوگی مور دی تصویر دی کٹھائی کبوتر دی تصویر دی کٹھائی مختلف کٹھائیاں کیا ہویا ہونن نقش و نگار ہوں دیئے دستکاری ہوں دیئے. فرمایا دنیا دی عورت اپنے گھر دے سفیل تے پردہ جرا لٹکوائیس ان پردے دو تے کٹھائی کروائیس مور دی تصویر دی کٹھائی کروائیس کبوتر دی تصویر دی کٹھائی کروائیس. اللہ نے جنت تے جڑے پردے لٹکوائن سی انہاں پردہ تے جڑے کریم رب نے دستکاری کروائیس کٹھائی کروائیس. او مور دی تصویر دی کٹھائی نہیں او کبوتر دی تصویر دی کٹھائی نہیں. وعلا اطراف الحجب حضرت آدم علیہ السلام فرمائے رب کریم نے جنت تے پردہ تے جڑی کٹھائی کروائیے او یار محمد نادی کٹھائی کروائیے.